الله أكبر الله أكبر. ورحمة الله وبركاته. وعليكم السلام الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. وقال الله تبارك وتعالى في موضع آخر وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. وقال رسول الله صلى الله عليه وسلم خيركم من تعلم القرآن وعلمه. وقال النبي صلى الله عليه وسلم إن الله يرفع بهذا الكتاب أقواما ويضع به آخرين. मैं पढ़ता रहा कुरान अल्लाह मेरी पढ़दियाँ निकले जान अल्लाह मेरे सारे गुनाह माफ करी मेरे दफ्तर अल्लाह साफ करी मैं बंदा पुल्लन हारा मैं आखिर इंसान अल्लाह
حمد و ثنا تعریفات تمجیدات تسبیحات درود و ودائع اللہ ملک الانام ذو الجلال والاکرام دی ذات گرامی واسطے بے شمار تعداد انگنت درختوں کے پتیاں تو زیادہ، ریت کے ذرات تو زیادہ، پانی شبنم کے قطرات تو زیادہ، ستاریاں دی تعداد تو زیادہ درود و سلام امام الانبیاء، امام القبلتین، شفیع المسلمین، رحمت للعالمین، ساری کائنات کے سردار پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات مقدسہ متقرہ محترم سامعین کرام، دوستو، بزرگو، عزیز ساتھیو، اجدہ عظیم الشان تبلیغی و اصلاحی عظمت قرآن پروگرام جو کہ محترم بھائی آصف صاحب محب العلماء و طلباء اور دیگر انہاں دے نوجوان ساتھی مسجدی انتظامیہ خطیب و امام اللہ تبارک و تعالی سب دی محنت محبت اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے اور ساڑا سارے دا اجدہ مل بیٹھنا قرآن واسطے حدیث واسطے اپنی بارگاہ کے اندر قبول و منظور فرما کے ذریعہ نجات بنائے اچھی کیا دعا آمین۔ میرے تو فوراں بعد انشاءاللہ الرحمن اسٹیج پہ تسی دیکھ رہے ہو فاضل نوجوان عالم نبیل فاضل جلیل برادر اوپر فضیلت الشیخ حضرت مولانا قاری شفیق الرحمن ربانی صاحب حفظہ اللہ تعالی خطیب عالم لاہور انشاءاللہ الرحمن جاندار اور شاندار خطاب فرمان والے نے میں چند منٹوں کے اندر طالب علم اپنا سبق سنانا چاہنا۔ حضرات توجہ میری طرف رکھیا ہے، قرآن وہ عظیم الشان اور منزل من اللہ کتاب ہے۔ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ ایک دن نبی پاک کو سوال کر دینے تفسیر ادواء البیان علامہ مختار احمد شنقیطی رحمت اللہ علیہ نے وہ دے اندر عربی دی تفسیر 6 جلدہ دے اندر وہ دے اندر بیان فرمایا ہے کہ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ ایک دن نبی پاک علیہ السلام کو سوال کر دینے اللہ کے رسول اسمان تو کل کتابہ کنیاں نازل ہوئیاں نے؟ نبی پاک علیہ السلام نے فرمایا 104 کتابہ اسمان تو نازل ہوئیاں نے، 4 بڑیاں کتابہ، ایک باقی جناب کوئی 1 صفحے دا صحیفہ، کوئی 2 صفحے دا صحیفہ، کوئی 10 مرکیاں دا دیباچہ اور کتابچہ شائع ہوئے ہیں، نازل ہوئے ہیں۔ نبی پاک علیہ السلام نے فرمایا کسے نبی تے 10 صحیفے، کسے نبی تے 5 صحیفے، کسے نبی تے 30 صحیفے، کسے پیغمبر تے 80 صحیفے نازل ہوئے نے۔ گویا کہ اسمان تو قرآن پاک تو علاوہ 103 کتابہ اور نازل ہوئیاں نے، یعنی 4 بڑیاں کتابہ باقی صحیفے پا کے 104 کتابہ اسمان کو نازل ہوئیاں نے۔ آقا فرماتے ہیں جنیاں کتابہ نے 103 کتابہ گویا کہ اللہ
محمد قرآن اندر شہر رمضان الذی انزل فیہ القرآن قرآن کہہ رہے ہیں میں رمضان المبارک دے بابرکت مہینے اندر نازل ہوئے ہیں قرآن تو نازل کی دیتے ہوئے ہیں فرمایا اللہ قلبی کا توڑے سونے نبی دے دل تے مینو جبریل لے کے آندے رہنے اللہ قلبی کا لتکون من المنذرین قرآن تیری زبان کیڑی ہے فارسی اندر آئے اردو اندر آئے پنجابی اندر آئے نا قرآن بول کے دس دے اندر بلسانی عربی مبین اللہ پاک نے من عربی زبان اندر نازل فرمایا وا سبحان اللہ یا قرآن کیسی عظیم شان منزل من اللہ کتاب ہے وہ جنہ مکے دے بدوان ہدایت دا ذریعہ بن گئی ہے مکے دے بدو نے ایک گھر دی اندر کئی خدا نے ایک گھر دی اندر کئی معبود نے کئی الہ نے لیکن قرآن سنے اللہ پاک نے دل دی دنیا بدل چھٹی ہے اللہ پاک نے جھوٹے معبودوں تو چھڑا کے ایک خالق دے سامنے سر جھکان کی توفیق دیتی ہے اور نہ قرآن کیسی کتاب ہے جدے متعلق اللہ پاک نے اعلان کر چھڑیا ہے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ جتنیاں کتاباں آئیاں نے اللہ پاک نے کسے کتاب تے نہیں آکھیا یہ دی حفاظت دا ذمہ میرے کول ہے تورات دے اندر آج جناب تحریف ہو چکی ہے انجیل دے اندر تحریف ہو چکی ہے وہ دے مواد بدلیا جا چکے ہیں زبور دے اندر تحریف ہو چکی ہے لیکن میں خدا دی قسم ہے قرآن دی عظمت تو صدقے جاواں اللہ پاک نے فرمایا ہے یہ دی حفاظت دا ذمہ میں اٹھایا ہے قیامت تک کوئی دی زبر تو زیر نہیں کر سکتا زیر تو پیش نہیں کر سکتا شد تو مد نہیں کر سکتا مد تو جذب نہیں کر سکتا کیونکہ دی حفاظت دا ذمہ اللہ کلے نے اٹھایا ایسی عظیم و شان کتاب ہے اور اعلان کر دیتا ہے مالک کائنات فرماندے نے اسی اس قرآن نازل فرمایا ہے اسی دی حفاظت دا ذمہ اٹھایا ہے اللہ و فتوی والے دیو باسیو اتنا گرد آنے والو توجہ کرے آجے اللہ پاک نے کیسی عظیم کتاب عطا فرمائی ہے اس قرآن نے دل لگا لے اس کتاب نے محبت پا لینا کیونکہ دی حفاظت دا ذمہ اللہ پاک نے اٹھایا ہے ایک ایسا وقت بھی آیا نا ایک عیسائی پادری ان کر کے آ کے دلی دے چوک اندر
اور کیسی کتاب ہے عظیم الشان منزل من اللہ. اللہ پاک نے اعلان کر چھڑیا انا نحن نزلنا الذکر وانا له لحافظون. ایسے گلو میں کیا کرنا ہے او یعنی نال قرآن دے لالے تو اپنے سوتے ہوئے نصیب جگا لے تو اور دن رات قرآن نو پڑھیا کر راضی رب رحمان نو کریا کر اور جنتی درجیاں تے چڑھیا کر اور پڑھ قرآن تے درجے پا لے تو یاری نال قرآن دے لالے تو اپنے سوتے ہوئے نصیب جگا لے تو اور جڑے پڑھن قرآن نو جاندے نے اگو فرشتے پج پج کے آندے نے پر پیراں ہیٹھ بچھاندے نے اے انہاں پراں تے قدم ٹکا لے تو یاری نال قرآن دے لالے تو اپنے سوتے ہوئے نصیب جگا لے تو. حضرات قرآن نال محبت کریا کر قرآن نال پیار کریا کر. رب ذوالجلال دی قسم ہے اللہ پاک نے ساری کتاباں دی سردار کتاب سانو عطا کر چھڑی ہے ساڈے پیغمبر تے نازل کر چھڑی ہے. اس واسطے قرآن نال محبت کریا کر. جگہ دے پیر فرماندے آقا علیہ السلام نے فرمایا ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویذر به آخرین. آقا فرماندے بے شک اللہ اس کتاب دی وجہ تو کئی قوماں نوں بلندیاں عطا کر دیندا ہے اور اس کتاب نو پسے پشت ڈالن دی وجہ تو اللہ کئی قوماں نوں ذلیل کر کے رکھ دیندا ہے. اسی اج کتاب کدے لئی رہ گئی ہے دھی نو جہیز وچ دین واسطے رہ گئی. اج قرآن کدے لئی رہ گیا ہے الماری دے اوتے سجا کے غلاف نواں چاڑ کے رکھن لئی رہ گیا ہے. نہ مسلمان ویرا ادھے نال محبت کریا کر پیار کریا کر اینو سکھیا کر اینو پڑھیا کر. جگہ دے پیر نے فرمایا من قرأ حرفا من کتاب اللہ فلہ بہ حسنۃ والحسنۃ بعشر امثالها لا اقول الف لام حرف ولكن الف حرف ولام حرف ومیم حرف. جگہ دے پیر نے فرمایا جڑا بندہ قرآن دا ایک حرف پڑھے گا اللہ پاک اس بندے نوں 10 نیکیاں عطا کنیاں نیکیاں 10 نیکیاں ایک حرف پڑھن دیاں. آمنہ دے لال نے وضاحت کر دی تھی آقا فرماندے نے لا اقول الف لام میم حرف میں نہیں کہندا الف لام میم پورا ایک حرف ہے ولكن الف حرف ولام حرف ومیم حرف. فرمایا الف علیحدہ حرف لام علیحدہ حرف میم علیحدہ حرف. جڑا بندہ ایک مرتبہ الف لام میم پڑھے گا اللہ 3 نیکیاں عطا کر دے گا. کیسی عظیم الشان کتاب ہے یار. کوئی دنیا دی کتاب لے کے آؤ جنوں پڑھن دا ثواب ملدا ہے جنوں سنن دا ثواب ملدا ہے جنوں ویکھن دا ثواب ملدا ہے. اور قرآن ایسی مزیدار کتاب ہے رب ذوالجلال دی قسم ہے ایک باری اخبار پڑھ لو دوجی مرتبہ پڑھن نوں دل کردا نہیں. ایک باری کوئی کتاب دنیا دی پڑھ لو دوجی مرتبہ پڑھن نوں دل نہیں کردا. قرآن جتنی باری پڑھے گا تیرا دل کرے گا پھر پڑھا پھر پڑھا پھر پڑھا. اس قرآن نوں جتنی مرتبہ پڑھے گا اللہ تیرا سینہ منور کردا جائے گا اللہ تیرے سینے اندر ٹھنڈ پاندا جائے گا. جڑا بندہ کہندا ہے قاری صاحب گھر دے اندر جادو ہو گیا ہے ٹونا ہو گیا ہے گھر دے اندر تمیز چل گئے نے گھر دے اندر شرک آ گیا ہے گھر دے اندر جناب پوری نہیں پیندی سارے جی کمان والے ہیں پھر بھی پوری نہیں پیندی اور نسخے دے کے جاواں نبی کائنات علیہ السلام دے دسے ہوئے نسخے تے عمل تسی کر لو اللہ پاک گھراں دے اندر ساری پریشانیاں دور کر دے. قرآن دی برکت دی وجہ تو نبی پاک علیہ السلام دے صحابی آقا علیہ السلام دے کول اٹھ کے گئے تے ایک پنڈ دے اندروں گزریا ہے ایک محلے دے اندروں گزریا ہے. یہ پنڈ والے محلے والے کہنے لگے بھئی تو کون ہے؟ کہنے لگا میں نبی دا صحابی ہاں میں آقا علیہ السلام کرو قرآن سیکھ کے آیا ہاں. یہ کہنے لگے بھئی قرآن سیکھ کے آئے ہیں انج کر پھر ساڈا
चौधरी वो बीमार है, उन्होंने जनाब पागल हो गया है, उन्होंने कोई दम शामी कर दे, अल्लाह उन्होंने सेहत अता कर दे, उन्होंने कोई जनाब तिलावत ही कर दे जिसकी वजह तो ठीक हो जाए। कि नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दा परवाना आका दा दीवाना कहन लगा ले आओ भाई तुम्हारा बंदा किथे है। इन करके इस बंदे दे कोल चले गए ना, इन्हां संगलां दे अंदर जकड़िया होया है, संगल मारे हुए ने। इब्ने माजा तिरमिज़ी अंदर लिखिया जाए इन करके संगलां दे नाल इस बंदे नूं जकड़ के रखिया है। नबी पाक दा यार आका दा सियाबी कहन लगा मैं 3 दिन ते 3 रातां उत्थे ठहरिया ते 3 दिन ते 3 रातां उस पागल बंदे नूं, उस जनाब मशहूर बंदे नूं, उस बेअकल बंदे नूं मैं दम करदा रहा। अल्लाह पाक ने कुरान दी बरकत नाल पागल नूं भी सेहत अता कर दी, पागल भी दुरुस्त हो गया है। इन्हां तोहफे दिते ने, इन्हां तोहफे दिते ने, ये तोहफे ते तोहफे लेके जगह दे पीर अलैहिस्सलाम को चला गया। आंदा अल्लाह दे नबी जी मैं फलाने फलाने पिंड दे अंदर गया वा, फलाने इलाके अंदर गया वा, उत्थे एक पागल सी, ओनू दम कीता अल्लाह ने सेहत अता कर दित्तियां ने। आ जेड़ा जनाब मैनू तोहफे तोहफे दिते ने, जगह दे पीर फरमांदे ने ऐ मेरे यार की पढ़दा रहा। सियाबी कहन लगा अल्लाह दे नबी जी अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिकी यौमिद्दीन। ऐ मैं सूरत फातिहा पढ़ के दिन ते रात दम करदा रहा। आका फरमांदे ने ये तोहफे तवाफ कबूल कर ले, अल्लाह पाक ने कुरान दी बरकत तो वजह तो तेनू भी नाम अता कर छड़े। यार कैसी अजीम शान किताब, कैसा मुनज़्ज़ल मिन अल्लाह किताब, कैसी अजीम शान और बाबरकत किताब जिदी वजह तो अल्लाह जिदी बरकत दे नाल पागलां नूं भी सेहत अता कर दे, मजबूरां नूं सेहत अता कर दे। और कुरान पढ़िया कर, कुरान नाल सी दिल लगाया कर, कुरान नूं कदी नुक्कर दे अंदर लेके बह जाया कर। जग्गा दे पीर ने फरमाया एक बंदा एक तर्जमे नाल एक कुरान दी आयत सीखदा है, एक पासे एक बंदा 100 नफल पढ़दा है। आका फरमांदे ने एक आयत सीखण वाले दे दर्जे नूं 100 नफल वाला नहीं पहुंच सकदा। जेड़ा एक आयत कुरान दी सीखदा है, तर्जमे ते गौर करदा है, तफसीर ते गौर करदा है। हजरत शेख कदी कदी सानू फेसबुक ते विखाया करदे ने, क्लास लगी होंदी है माशाअल्लाह, रौनकां बहाल ने। अल्लाह तबारक व तआला मजीद बरकतां पैदा करे, अल्लाह मेहनतां दे अंदर मजीद रंग ले आए। हजरात कुरान सीखिया करो, इन्हां उलमा दे करो, इन्हां कुरान दे कारियां करो, दीन दे उलमा करो, कुरान सीखिया करो। और फजीलत की है, अजमत की है। जग्गा दे पीर दी सही बुखारी और सही मुस्लिम दी रवायत है, आमिना दे लाल फरमांदे ने अल माहिरु बिल कुरानी मअस सफरतिल किरामिल बररा अल्लज़ी यक़रउल कुरान व यततातउ अलैहि शाकुल लहु अजरन। आका फरमांदे ने कुरान दा माहिर बंदा, कुरान नूं तर्जमे नाल पढ़ने वाला, कुरान नूं ज़बानी याद करने वाला, कुरान दी तफसीर नूं समझने वाला, कुरान पाक दे नाल दिल लगाण वाला कल क़यामत वाले दिन अल्लाह दे मौजूद फरिश्तियां नाल होएगा। वो पता उत्थे लगना जे भी तुहाडी इज्जत की है, वकार की है। दुनिया ते आंदा मैं सुपरीडेंट हाँ, मैं डॉक्टर हाँ, मेरे कोल वजारत है, मेरे कोल सदारत है, मैं मुल्क दा वजीर आज़म हाँ, मैं जनाब मुल्क दा सदर हाँ, मेरे कोल जनाब मेरे पीछे प्रोटोकॉल ने, अगे पीछे गड्डियां ने। उत्थे पता लगना जे प्रोटोकॉल किन्नू मिलदा है। आओ किन्नू मिलना प्रोटोकॉल? नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया कुरान दे माहिर बंदे नूं VIP प्रोटोकॉल मिलेगा। शेख हदीस दा तर्जुमा है माल किरामिल बररा। नबी पाक फरमांदे ने VIP प्रोटोकॉल अल्लाह पाक दे मौजूद फरिश्तियां दे नाल होएगा ते अल्लज़ी यक़रउल कुरान व यततातउ अलैहि। नबी पाक फरमांदे ने जेड़ा कुरान पढ़दा है नाल अड़दा है, अल्लाह पाक ने ओदे लई 2 अजर रख। यार कैसी बात है, 10 पढ़न दियां ते 10 अड़न दी। अल्लाह पाक ने उन्होंने पढ़न दे भी अजर अता कर छड़िया। एक बारी कोशिश करदा है, 2 बारी कोशिश करदा है, 4 बारी कोशिश करदा है, 10 बारी कोशिश करदा है, 20 बारी कोशिश करदा है। और जिन्नी बारी भी करदा जाएगा तेरा अजर बढ़ता जाएगा। अल्लाह पाक तेनू अजर बहुत ज्यादा अता कर देंगे। आओ जरा ये ते कुरान और कुरान पढ़ने वाले दा अजर है। आओ हुण ये भी दसदा जावां कि कुरान वाले दे नाल
جڑن دا کتنا ثواب ہے، قرآن والیاں نال محبت کرن دا کتنا اجر ہے، قرآن والیاں دی شان کتنی ہے۔ نبی پاک علیہ السلام حضرات غزوہ احد ہو جاندا ہے، آقا علیہ السلام دے صحابہ انج کر کے شہید ہوئے نے، نبی پاک دے یار آقا دے دیوانے تے پروانے جڑے زندہ بچے نے اور جنگ لڑ کے زخماں دے نال چکنا چور نے، تھکاوٹاں ہو چکیاں نے، جنگاں دے پیر فرماندے نے انج کر کے ایک قبر دے اندر آقا دو تے تین بندے دفن کیتی جا رہے ہیں، قبراں اندر پائی جا رہے ہیں تے نبی پاک علیہ السلام انج کر کے کھلو جاندے نے۔ آقا فرماندے نے صحابیو اللہ دے نبی دے یار سوال کر دے نے، اللہ دے نبی جی پہلا تانوں کیڑا پھڑائی ہے، پہلا کس صحابی نو رکھیا جائے؟ نبی پاک فرماندے نے او میرے یارو پہلا اس صحابی دا لاشا کے کرو جنوں قرآن بہت یاد سی، جنوں قرآن بہت یاد سی انہوں پہلا پڑھاؤ نا۔ نبی پاک علیہ السلام نے اوتے بھی عظمت قرآن والے دی دسی ہے، شان قرآن والے دی دسی ہے۔ اور ذرا آگے چل دے جائیے، جگہ دے پیر علیہ السلام فرماندے نے یقال لصاحب القرآن اقرأ ورتقی ورتل کما کنت ترتل فی الدنیا فإن منزلتک عند آخر آیت تقرأ۔ آقا فرماندے نے کل قیامت والے دن قاری قرآن بلایا جائے گا، ڈی ایس پی ایس پی ایس ایچ او سپریڈنٹ وزیر اعظم وزیر خارجہ انہوں نہیں، یقال لصاحب القرآن قاری قرآن بلایا جائے گا، عالم دین بلایا جائے گا، قرآن سکھن والے بلایا جائے گا۔ اللہ فرمان گے اقرا ورتقی پڑھ دا جا تے جنتیاں منزلہ چڑھ دا جا۔ اللہ فرمان گے کما کنت ترتل فی الدنیا جس طرح دنیا تے ٹھہر کے فتوی والے دے باسیاں قاری احمد صاحب قرآن سنایا کر دے سن، اللہ پاک فرمان گے اے میرے بندے اے میرے قاری قرآن انج ٹھہر کے پڑھ دا جا تے جنتیاں منزلہ چڑھ دا جا۔ فَإِنَّ مَنزِلَتَكَ عِنْدَ آخِرِ آیَةٍ تَقْرَأُهَا، تیرا مقام ہوتے ہوئے گا جتے والناس دی سین آئے، جتے قرآن مکمل ہوئے گا اوتے تیرا مقام ہے، اوتے تیری شان ہے، اوتے تیری عظمت ہے۔ یار میں کیوں نہ پھر قرآن نال پیار کرائے، کیوں نہ محبت کرائے؟ اور کسے دے حصے اندر فقہ آئی ہے، کسے دے حصے اندر قدوری آئی ہے، کسے دے حصے اندر کنس آئی ہے۔ اللہ ذوالجلال دی قسم ہے میں اپنی قسمت تے ناز کیوں نہ کرائے؟ ساڑی قسمت اندر رب دا قرآن آیا ہے تے نبی دا فرمان آیا ہے، اللہ پاک نے اے شان عطا کر چھڑیاں نے، اے مقام عطا کر چھڑے نے۔ اس واسطے حضرات قرآن نال پیار کریا کر، قرآن نال جڑ جائے، قرآن نال محبت کریا کر۔ اور جگہ دے پیر فرماندے نے قیامت دے نزدیک دنیاوی تعلیم گھر ہو جائے گی، دینی تعلیم واسطے کوئی لبے گا ہی نہیں۔ آج کی ہر محلے چ ڈویژن سینٹر کھلا ہے کہ نہیں؟ بولو یار بول دے نہیں۔ ہر گھر دے اندر، ہر گلی دے اندر، ہر محلے دے اندر نواں سکول، نویاں ڈویژناں۔ اللہ جاندا جی انہاں بچے دا بھار نہیں جنہاں کتاباں دے تے چک کے ماں پیو جناب چھڈن جا رہے ہیں، والدین چھڈن جا رہے ہیں کادے واسطے بھی ساڈا بچہ اچھے نمبر لوے، ساڈا بچہ سکول چوں اچھے نمبراں چوں پاس ہوئے۔ تے جناب قاری صاحب پوچھ لے نا بھئی آج بچہ نہیں سی آیا، وہ قاری صاحب چھڈو ستا سی بیچارہ، وہ ستا سی، ان دی نیندر پوری نہیں ہوئی۔ جے قاری صاحب پوچھ لین تے انج دے جواب بچہ ٹیوشن نہیں گیا، ہاں بھئی ٹیوشن نہیں گیا، وہ دی کلاس لینا ہے، وہ تے سختی کرنا ہے، وہ تے جناب بڑیاں سختیاں کرنا ہے کہ بچہ جناب سکول نہیں گیا، ٹیوشن نہیں گیا، میں فیس دینا، ٹائم ضائع ہو گیا ہے، میرے پیسے ضائع ہو رہے ہیں۔ کدی یہ بھی غور کیتا ہی جتو فری تعلیم لب دیئے ہوتے بھی کدی سختی کرا، ہوتے بھی کدی اپنے بچے نو بھیجا، آؤ قرآن نو اپنے بچیاں دے سینے اندر خدا دی قسم میں محفوظ کروا لو۔ تسی قبر اندر ہوگو گے بچے تواڈے لیے دعاواں کر دیو، تسی قبر اندر پہنچے ہوگو گے،
جگہ دے پیر علیہ السلام نے فرمایا ہے جدو بندہ دنیا تو چلا جاندہ ہے آقا علیہ السلام فرماندے نے 3 چیزاں صدقہ جاریہ دے طور تے 3 چیزاں دا ثواب انہوں قبر اندر بھی پہنچتا رہے گا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا ایک جڑا صدقہ جاریہ اپنے ہاتھ دے نال صدقہ کر گیا ہے، اپنے ہاتھ دے نال کسی یتیم مسکین دی کسی غریب دی مدد کر گیا ہے، مسجد تے لگا گیا ہے، اپنے ہاتھ نال صدقہ کر گیا ہے، اللہ پاک قبر اندر بھی اجر عطا کرن گے۔ او علم ينتفع به، ایسا علم کسی نے سکھا گیا ہے او دا نفع اللہ پاک قبر اندر بھی عطا کر دے۔ علم قرآن علم حدیث کسی نے دے گیا ہے اللہ دا قبر اندر بھی ثواب عطا کرن گے۔ اپنے بچے نو تو پڑھوائے گا، قرآن دا قاری تو بنائے گا، قرآن دا حافظ تو بنائے گا، قرآن دا ترجمہ تو پڑھائے گا، خدا دی قسم ہے تو قبر اندر چلا جائے گا۔ آخر ایک دن جانے ہے، ہر بندے نے جانا ہے کہ اللہ پاک ہوتے بھی اجر عطا کر دیں گے۔ اور تیسرے نمبر تے فرمایا او ولد صالح یدعو لہ، ایسی اولاد چھڑ کے چلا گیا جڑی ماپیاں واسطے دعا کرے۔ تے جے اولاد نو دعا آندی نہ ہوئے دی تے کرے دی کی؟ جے اولاد نو دعا آندی نہیں، ایک بچہ لندن دے اندر بھیج دیتا ہے، ڈگریاں حاصل کر رہے ہیں، پیو نے مکان بھی بیچ دیتا ہے، گڈی بھی بیچ دیتی ہے، پتر نو اعلیٰ تعلیم واسطے لندن اندر بھیجے ہے، ایک جرا بیچارہ مزدور ہے انہوں مسجد اندر بھیج دیتا ہے، یہ دنیا دارے ذرا چنگا نہیں چل سکے گا، یہ ذرا چنگے نوٹ نہیں کما سکے گا، انہوں مسیطے کلا دیو، آپ کاری احمد صاحب پر پڑھتا رہے گا، کدی نہ کدی کامیاب ہو جائے گا، کوئی توجہ نہیں، کوئی بات نہیں، کوئی گل نہیں، یہ جناب انہوں مسجد اندر بے توجہ کر کے بھیج دیتا ہے، یہ دیتے کوئی فکر نہیں، ادھر لندن والے نہ رابطہ بھی ہے، ادھر جناب ادھر یونیورسٹی نال بھی رابطہ ہے، وہ پڑھا رہے ہیں۔ آخر کی ہویا ہے ادھر جڑا مزدور سی وہ بھی کچھ نہ کچھ پڑھ گیا ہے، ادھر جڑا لندن آیا سی وہ بھی تعلیم حاصل کر رہے ہیں، باپ دنیا تو چلا گیا ہے، باپ دنیا تو چلا گیا ہے، لندن والے نو پتہ چلے ہے میرا باپ دنیا تو چلا گیا ہے، حضرات یہ تو ٹرے ہے، جنازہ بھی نہیں پڑھ سکیا، انج کر کے پیو دی قبر تے آیا ہے، آ کے اپنی سنگاں تے ڈگریاں پیو دی قبر تے رکھ دتیاں نے، آندے ابا ساری عمر میں سورۃ فاتحہ بھی نہیں سکھائی، میں تیری قبر تے پڑھا تے کی پڑھا، میں تیرے لیے دعا کرا تے کی کرا، میں تیرے واسطے رب کو منگا تے کی منگا، اج مینوں جنازے دی دعاواں بھی نہیں آندیاں، میں تیرے واسطے رب کو کی منگا۔ اور دوسرے ادھر جڑا پڑھ رہے ہیں وہ کی آندا ہے، آندا ربی جعلنی، ہاتھ چک لینے، آندا ربی جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب۔ آندا اللہ مینوں بھی معاف کر دی تے میرے ابے نوں بھی معاف کر دی۔ تے دسو پھر قدر کیندی ہے؟ قرآن والے دی۔ اس واسطے اپنی اولاداں نوں جتھے دنیا دی تعلیم دلواندے ہو کوئی جرم نہیں، کوئی قصور نہیں، کوئی جناب بڑی بات نہیں، جتھے دنیا دی تعلیم دلواندے ہو کم از کم قرآن دا ترجمہ ساڑھے مسلمان بچیاں نوں آنا چاہیے، کم از کم قرآن زبانی یاد ہونا چاہیے، کم از کم قرآن دا تعارف ہونا چاہیے۔ حضرات آؤ خود بھی قرآن نال جڑیے، اپنے بچیاں نوں بھی جوڑیے، انشاءاللہ اللہ رزق دیا پریشانیاں، اللہ پاک دنیا دیا مصیبتوں اور تنگیاں تو نجات عطا کر دیں گے، اور اللہ پاک دنیا اندر بھی سرخرو کر دیں گے، کل قیامت والے دن بھی اللہ پاک سرخرو کر دیں گے۔ دعا ہے کہ تو سنائے میں گناہگار نے، اللہ پاک میرے سبب صبر و عمل کی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔